الصلاة والسلام على من كان نبيا آدم وبين صاحب التاج والمعراج والبراق والعلم اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم بزهراء محمد المصطفى صلوات اللهم صل على محمد وآل محمد. الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة المعصومة المعظمة المقدسة الكريمة الصفية الصديقة الكبرى علمها غير معلمة صلوات. أما بعد بسم الله الرحمن الرحيم يوم ندعو كل أناس بإمامهم خیام صدات دے لٹ لٹ کے پھر جدوں تھک گئی فوج عرب دی آیا شمار عباس دی او لاش اتے کر کے توہین ادب دی توہین کیڑی کیتی سے ایک ہاتھ وچ سارا مظلوم دہا تے بے ہاتھ چادر زینب دی آتھ ویکھ عباس تڑیاں بھیڑی کو کوئی امن دی جا نہیں لبھدی. آجو صاف کر کے مل کے سوا اللهم صل على محمد وآل محمد. وادی عصمت دے اندر جدو فرقت مادری دی باد سموم چلن لگ پئی علی دیاں دیاں ڈاکٹر صاحب جدوں ماں دا خالی بستر ویکھن آنا تے زینب و کلثوم اچا رومن لا جویں جو بیویاں اچا رومن آنا تے درختاں تو پتے جھڑن لگ پمن لا جانور کھانا چھٹ دے منا مدینے دے در و دیوار ہلن لگ پمنا روضہ رسول دیاں دیواراں زمین تو اٹھن لگ پمنا. یہ ماحول جدوں دیکھے ہیں نا ہاشمیاں نے سارے ہاشمی اکٹھے ہو کے سرکار عقیل دے کول آئے. سرکار عقیل دے پاسے دیکھ کے آدھن کہ مولا اسا جان دے ہاں تے پوری کائنات وچ بطول دے ہم پلہ کوئی مستور نہیں. انہاں کہا کہ مولا تسی اس طرح کرو کہ سرکار امیر نو آکھو کہ کسے ایسے خاندان وچ شادی کرن جتھوں ایک ایسی مستور آوے جڑی زینب و کلثوم دی اتنی خدمت کرے جو انہاں رنیاں ہوئیاں اکھاں وچ رونق آ جاوے. گل دی سمجھ آتی پئی؟ بسم اللہ. سرکار عقیل چلدے چلدے سرکار امیر دے کول آئے. سرکار امیر علیہ السلام ہوا کہ آکھا کہ مولا میں اپنی مرضی تو نہیں آیا، مولا میں ہاشمیاں دی طرفوں نمائندہ بن کے مولا سارے ہاشمیاں نے میں بھیجے. سارے ہاشمی آمن کے بطول دے ہم پلہ کوئی مستور نہیں مولا، لیکن زینب و کلثوم دیا رنیاں اکھاں دیکھ کے ساڑھے کو برداشت نہیں ہوتا. مالک تساں کسی ایسے خاندان میں شادی کرو جتھوں کوئی ایسی مستور آوے جڑی آکے زینب و کلثوم دی اتنی خدمت کرے جو انہاں اکھاں وچ رونق آ جائے. سرکار امیر علیہ السلام نے ارشاد فرمایا کہ عقیل میں اوہدا انتظار کرنا تو میرا انتظار کر. چند دن دے بعد پھر سرکار عقیل
مسجد داخل ہوئے سرکار امیر کائنات محراب مسجد تشریف فرما ہن سرکار عقیل نے عرض کی کہ مالک میں اپنی اس درخواست دے مترادف گل کرنا آیا سرکار امیر کائنات نے ارشاد فرمایا کہ عقیل تو جاننا ہے عرب وچ کتنے خاندان مشہور غور ہے میرے پاس مولا نے سرکار عقیل کو پوچھا کہ تسا جان دے ہو عرب وچ کتنے خاندان مشہور نے سرکار عقیل نے آکھیا کہ مولا عرب وچ بنو ثقیف بنو کلاب بنو ہاشم اور بنو امیہ 4 خاندان مشہور نے سرکار امیر علیہ السلام نے پوچھا کہ عقیل دس تو صحیح ان خاندانوں کی وجہ شہرت کیا ہے سرکار عقیل فرمایا مولا بنو ثقیف اس سمے دولت شہرت مشہور ہے مولا بنو کلاب وفا شجاعت دلیری بہادری مشہور ہے مولا بنو ہاشم امانت صداقت لیاقت شرافت عزت عظمت صداقت عصمت مشہور ہے مولا بنو امیہ ڈکیتی راہزنی شرارت ظلم حرام زدگی مشہور ہے سرکار امیر علیہ السلام فرمایا کہ عقیل کلابیہ خاندان دا سردار ہے جدا نام ہے حزام خالق کائنات نے حزام نو ایک دھی عطا کیتی ہے جدا نام ہے فاطمہ عقیل جا حزام دے دروازے تے فاطمہ دا رشتہ میں علی کیتے طلب کر سرکار عقیل حزام کلابی دے دروازے تے حزام کلابی دے دروازے تے آکے رشتہ طلب کیتا ڈاکٹر صاحب جدو آکے رشتہ طلب کیتے نا صاحب کتاب نے لکھے کہ حزام نے مصلی عبادت بچھایا 100 رکعت نفل شکرانہ ادا کرن تو بعد اللہ دی بارگاہ وچ شکریہ ادا کیتا کہ مالک تیری ذات دا لاکھ شکر ہے دی او عطا کیتی جڑی میرے خاندان دی بخشش دا ذریعہ بن گئی واہ واہ کیا بات ہے شادی دی تاریخ مقرر ہو گئی شادی دی تاریخ مقرر کر کے سرکار عقیل بن ابی طالب مولا امیر کائنات دے بھائی شادی دی تاریخ طے کر کے وطن تے مدینے والے سرکار امیر کائنات و شبان دا مہینہ نماز فجر دا ٹائم یا میں انج آکھاں کہ آفتاب امامت محراب مسجد جلوہ فگن نماز فجر تو بعد آفتاب امامت نے رجوع کیتا ہے اپنے صحابیاں دے پاسے مولا فرمایا میرے پیارے صحابی جلدی کرو سفید رنگ دا یمنی لباس پا کے خوبصورت امامے پا کے اپنے گھوڑیاں تے زینہ رکھ کے گھوڑیاں تے سوار ہو کے قطار وار دروازے تے کھڑ کے درود صلی اللہ دا ورد شروع کرو آج میں علی دی براتے اور ہے میرے پاسے اس کے بعد سرکار امیر کائنات نے ہاشمی الرجوع کیتا مالک فرمایا او میرے پیارے ہاشمی میرے بھائی جلدی کرو اپنے گھوڑے دوتے سنہری زینہ رکھو جلدی کرو میں جنتی جو تہاڈے کیتے لباس منگایا زیب تن فرماؤ سرکار امیر کائنات فرمایا کہ سبز رنگ دے امامے اپنے سرہنگ رکھو مالک امیر کائنات نے ارشاد فرمایا کہ گھوڑے تے سوار ہو کے قطار وار کھڑے ہو کے سورہ یاسین دی تلاوت شروع کرو آج میں علی دی براتے اس کے بعد سرکار امیر کائنات نے سلمان و بوزر کمبر کو حکم دیتا کہ جلدی کرو عرشی مخلوق نو بلاؤ حوران جنت نو آنکھوں کے دروازے تے آکے تسبیح و تقدیس کریں رضوان جنت نو آنکھوں کے دروازے تے آکے طواف کریں فرشتیاں نو حکم دیو کہ سورۃ مزمل و مدثر طٰہٰ دی تلاوت شروع کرنا جو میں علی دی براتے اس کے بعد سرکار امیر کائنات نے یا میں انجا کھا آفتاب امامت نے طلوع کیتا ہے وادی عصمت دے اندر اس دروازے تے آکے آفتاب امامت جبلوا فگن ہوئے جس دروازے دے اندر اللہ دی کائنات دا واحد نفیس تے امیر مولا حسن تشریف فرماہن سرکار امیر کائنات سرکار حسن دے پاس دیکھ کے اندر کہ حسن بیٹا گرمی بہت زیادہ ہے تو ہے میرا نفیس تے امیر پتر بچرا سفر بہت زیادہ ہے آج میں علی دی براتے میرے ہاشمی تیار ہیں میرے صحابی تیار ہیں تیرا دل کی چاہتا ہے مزاج کی چاہتا ہے مولا حسن علیہ السلام نے بابے دے قدمات ہاتھ رکھے فرمایا کہ بابا میریاں لاکھ نفاستہ تہاڈی شہانہ جتی تو قربان ہو میں ایک لمحہ انتظار کرو میں تیاری کر کے دروازے تے آنا گل کی سمجھ ہوتی پئی نعرہ حیدری سرکار امیر کائنات دروازے تے انتظار پہ کرتے مولا حسن علیہ السلام نانے دی ابا پائیے نانے دی کبا پائیے نانے دا امامہ پائے نانے دی نالین پا کے عصائے موسیٰ چاہ کے مولا حسن مجتبہ بن کے نہیں مصطفیٰ بن کے دروازے تے طلوع ہوئے اس کے بعد سرکار امیر کائنات
اس دروازے تے آئیں جس دروازے دے اندر مستقبل دے مہمار دوویں بھین تے بھرا وکھرے مقام تے بہ کے دین نو مکمل کرن دیاں گلاں تے کردے ہاں۔ سرکار امیر کائنات نے ارشاد فرمایا حسین بچڑا اج میری بارات ہے، تیرا بھرا حسن تیار ہے، ہاشمی تیار ہے، حسن بچڑا سارے تیار ہیں، حسین بچڑا تیرا انتظار ہے، تیرا دل کی چاند ہے۔ مولا امام حسین علیہ السلام نے فرمایا کہ بابا جان لمحہ انتظار کرو میں حاضر ہوں۔ مولا امام حسین علیہ السلام نے جناب زینب صلوات اللہ علیہ عنہ آکھیا کہ زینب بھین زندگی اچ دو واری میں تیرے کو لباس مگنا ہے، ایک واری اج ایک واری کربلا وچ۔ اج اپنی مرضی نال مینوں لباس پوا متا دوجی واری تیری حسرت پوری نہ ہوئے۔ میری سین نے تابوت سکینہ منگائے۔ تابوت سکینہ انہوں آدھیں جن دے تبرکات انبیاء موجود ہوئے۔ میری سین نے جلدی نال پیراہن ابراہیم پوائے، جلدی نال امامہ اسماعیل ویر دے سر تے رکھے۔ میری سین نے لباس پوا کے مولا حسین بادشاہ دروازے دین فرمایا بابا میں تیار ہاں۔ دوویں شہزادے اپنے اپنے راہوار تے سوار ہوئے۔ سرکار امیر کائنات اجے تک گھوڑے تے سوار نہ ہوئے۔ سرکار عقیل نے درود صلی اللہ دا ورد پہ ہوندے، اطلس و بحرین دے پردے پہ لٹک دیں، ان نماز دیاں کرسیاں پہ لگ دیاں، ایت الکرسی دیاں کرسیاں سجا کے ایویں فرشتیاں نے درود صلی اللہ دا ورد شروع کیتا ہے۔ سرکار عقیل نے سورہ یاسین پڑھ دیاں سہرا چاہے، سہرا سرکار امیر کائنات دی پیشانی تے رکھے، امیر کائنات دی پیشانی تے سہرا ہے، یا فرشتیاں نے درود صلی اللہ دا ورد کیتا ہے، رضوان جنت نے طواف کیتا ہے۔ برات سرکار امیر دی ٹوڑ کے حزام گلابی دے دروازے تے آ گئی، رات گزر گئی، دن چڑھیا، مولا حسن علیہ السلام نے نکاح پڑھیا سرکار امیر کائنات کا۔ توجہ ہے میرے پاس، بسم اللہ۔ جدو نکاح ہو گیا، نکاح تو بعد حزام گلابی ٹردا ٹردا سرکار امیر دے کول آیا، سرکار حسن سرکار عقیل دے کول آیا۔ حزام آکھیا کہ مولا تواڈے نال حسن تے حسین جیسے نفیس امام موجود نے، جے اجازت دیو تے میری دھی دی ڈولی میرے نوکر چاہ کے دروازے تے لے آون۔ اتنی گل کرنی سرکار عقیل دا ہاتھ قبضے تلوار تے آئے۔ سرکار عقیل فرمایا کہ ٹھیک ہے حزام تیری بیٹی ہے لیکن ہون بنو ہاشم دی عزت ہے۔ اگلا پاوا سرکار عقیل چاہے، دوجا مولا حسن چاہے۔ ایویں سرکار عقیل فرمایا کہ جا اپنی دھی دا سلام کر لے۔ حزام کلابی ٹردا ٹردا اپنی بیٹی دے سر تے آئے، ایویں جناب ام البنین دے سر تے ہاتھ رکھ کے نا حزام آکھیا کہ بیٹا میرا آخری سلام سمجھے، ہون میں تیرے سامنے نہ آساں۔ ایویں میری سین دے کے فرمیندے بابا پیکے دھیاں دے بوہے تے آون تے دھیاں واسطے فخر ہوندا ہے، تساں میرے دروازے تے کیوں نہ آسو؟ اس وقت جناب حزام فرمایا جیڑے ویڑے چ بھی ویندی ہیں اوتھے رہندیاں بطول دیاں دھیاں، او میرا عقیدہ اجازت نہیں دیندا جس چہرے نو بطول دیاں دھیاں ویکھن وا اس چہرے تے میں نظر کراں۔ سرکار حزام آکھیا کہ میرا بچڑا زیادہ دیر اس ویڑے چ بطول دیاں دھیاں دے سامنے کھلوویں نہیں، متا تو کھلوویں او تینوں ماں سمجھ کے احترامن کھلوتیاں رہن تے او تھک نہ پویں۔ حزام آکھیا بچڑا اس ویڑے چ پی جانی بطول دیاں دھیاں ہوڑیاں، دھیان کریں تیرے قدم بطول دیاں دھیاں دے قدماں دے اوتے نہ آون۔ ایویں سرکار حزام دیکھ کے اندر میرا بچڑا دھیان نال اس ویڑے چ پی جانی ہے جتھے بطول دی اولاد رہندی ہے۔ ڈولی چاہ کے مولا حسن بادشاہ سرکار عقیل مولا حسین نے ڈولی چاہ کے دروازے تے آ کے رکھی۔ سرکار امیر کائنات نے ڈاکٹر صاحب ایک معمل منگایا، معمل دے وچ جناب ام البنین صلوات اللہ علیہ دی ڈولی رکھی گئی۔ ڈولی رکھن دے بعد اس معمل دی مہار مولا امیر کائنات نے اپنے گھوڑے دی زین دے نال بدھی۔ سجے پاسے معمل دے مولا حسن دا گھوڑا، کھبے پاسے مولا حسین دا گھوڑا۔ ویکھے میرے پاسے سرکار امیر نے سارے ہاشمیاں نے حکم دیتا ہے کہ اپنی تلواراں نیاماں تو باہر کڈو۔ ہاشمیاں نے تلواراں نیاماں تو باہر کڈیاں، مولا فرمایا کہ معمل دے چواں پاسے انج تلواراں دا آثار بناؤ۔ تلواراں دا آثار بن گیا۔ جدو قافلہ ٹر پیا نا چند منزلاں تے قافلہ پہنچے، یا مولا امام حسین علیہ السلام رکاباں دے زور تے اٹھیں، معمل دا پردہ ہٹائے، پردہ ہٹا کے اندر نے اماں امیر خاندان دی دینے، گرمی دا موسم ہے، پہلا سفری اگر پیاسی تے میں پانی پلاواں،
آیا میرا اللہ تیری مرضی ہے نا یہ اجے بھی تو سوچدا پیا جے ذاکر پڑھ سی تے میں روساں ہن تو 2 راتاں دا مہمان رہ گئی زہرا دا غریب بچڑا جدو اتنی گل کیتی ہے نا میری سین دی آواز آندی ہے او میں کائنات قربان کر دیواں تیرے انہاں ہوٹھاں تو جنہاں دے نال تو کنیز نو ماں آکھے میری سین فرمایا تو ہن گل پہ کرنا ہے پچھلی راتی تیری ماں بطول مینوں خواب وچ ملے نے مینوں آکھیا نے ام البنین جس ویڑے وچ پہ جاندی ہیں اوتھے میرا حسین رہندا ہے میرے حسین نو 3 باؤں لگدی ہے ایویں میری سین مامل وچ پانی والا جام چا کے اندر بچڑا میں تا تیرے واسطے پانی وطن تو لے کے ٹردی پیاں آنکھیں تے پانی پلاواں میں بسم اللہ کراں برات امیر کائنات دی مدینے واپس ولی ترکو الحجاب دی آواز جو بلند ہوئی ہے نا تے ایویں جناب زینب صلوات اللہ علیہ دی آواز آندی ہے اما فضا اما مینوں انج لگدا ہے میرے بابے دی برات آ گئی ہے ایویں حبش دی ملکہ تیز قدم چاہ کے دروازے تے ہیں ڈاکٹر صاحب نے مشقت زدہ ہاتھ حبش دی ملکہ نے سجدہ ریز پیشانی تے رکھن جویں جو ڈٹھے نا حدل مار کے اندر بچائیں لیا جلدی آ بابے دی برات آ گئی جوانہ بزرگوں جویں جو عالیہ سین دروازے تے آئے نا تے محمل ڈٹھے محمل دے تے پردہ ڈٹھے میری سین دی آواز آندی اما فضا جڑی یہ پردے والی سواری ہے اینوں کیا آکھن جدو آنکھیں نے انہوں کیا دن میری سین دی آواز آندی بچڑا جدو کوئی شریف زادی وطن تو سفر کرے نا ان دے واسطے ایویں پردے والی سواری ہوندی ہے میری سین دی آواز آندی اما جدو بھی کوئی شریف زادی ٹرے تے شالا ہوندی سواری ایویں دے میں بسم اللہ کراں عرب دا دستور آ جدو بھی کوئی بی بی ماں ہوندا پتر او دا بھرا او دا شوہر اپنا زانو رکھدا او دے تے قدم رکھ کے محمل تو باہر آندی آئی مولا امیر کائنات فرمایا حسن بچڑا ماں نو محمل تو لہا مولا حسن قریب گئے جویں جو مولا حسن قریب گئے نا ایدو سرکار امام حسین بادشاہ دی آواز آندی حسین ویر حسن ویر جی اجازت دے میں تے ماں نو محمل تو میں لہاواں جدو آنکھیں نہ ماں نو محمل تو میں لہاواں اتنی گل کرنی ہے مولا حسن دی آواز آندی حسین ویر جویں تیرا دل آکھے مولا حسین قریب آئے نو کوٹ اسا کا لیاؤں مصیب دے سمندر چون میں قدم پہ رکھنا ایویں میرے مولا نے محمل دا پردہ ہٹا کے اندنے اما آپ پتر دا زانو حاضری محمل تو لہیا اتنی گل کرنی جناب ام البنین دی آواز آندی ہے پہلے مقام تھی میں گستاخی کراں بطول دے پتر دے زانو تے قدم رکھاں ایویں میرے مولا دی آواز آندی ہے اما میں قرض لہاون آیا قرض دا نام آیا میری سین دی آواز آندی ہے کیڑا قرض میں تا پہلی واری تیرے بوہے تے ہوندی پیاں اس وقت مولا حسین دی آواز آندی ہے اما مدینے تو لے کے کربلا تک تیرے پتر عباس میریاں بہناں نو معاملہ تے سوار بھی کرانا ہے معاملہ تو لہانا نہیں ہے میں بسم اللہ کراں آئے کر کے رونا لمبا حسین دی آگی ہوئی میری سین محمل تو باہر آئین سامنے او دہلیز ہے جی دے اتے لکھیا آیا حاضہ مادن الرسالہ حاضہ مادن اسما ایویں جناب ام البنین صلوات اللہ علیہ محمل تو باہر آئے جویں جو دہلیز تے نظر پئی نا تے میری سین باندے باندے مٹی تے بہ گئے ایویں دہلیز تے بوسہ دیتے وقت پیشانی رکھیے وقت میری سین دیکھ کے میں نے زہرا دا ویڑا گوار میں تیرے اندر قدم نہیں رکھیا میں پہلے تیرے اتے اپنی پیشانی رکھیے میں بسم اللہ کراں جناب ام البنین صلوات اللہ علیہ ڈاکٹر صاحب اندر داخل ہوئے جویں جو اندر داخل ہوئے نا تے سرکار امیر کائنات علیہ السلام کو مخاطب بھی کیتے فرمایا کہ مولا دنیا دی دا شرم اجازت نہیں دیتا جو اس وقت میں تہاڈے نال گفتگو کراں لیکن میرے عقیدے دا مسئلہ ہے مینوں وکھرا گھر بنوا دیو اس واسطے کہ متاں بطول میاں دھیاں دے قدماں دے اوتے میرے قدم نہ آ جاویں میری سین اپنے حجرے چا کے بیٹھ گئے دیر جو گزری ہے نا تے ایویں حبش دی ملکہ جناب فضا صلوات اللہ علیہ قریب آئے میری سین دی آواز آندی ہے اما فضا اے تا دسو کیا بادشاہ دیاں دھیاں نو میرے آون دی خوشی نہیں ہوئی مینوں ملن نہیں آئیاں اتنی گل کرنی حبش دی ملکہ دی آواز آندی ہے خوشی بڑی ہوئی نے لیکن اجے انہوں دے آون دا ٹائم نہیں ہویا اجے تک چٹا دین ہے میں بسم اللہ کراں نماز مغرب تو بعد بابا جی ایویں جناب زینب کلثوم ماں دی تطہیر والی چادر چا کے ٹر پین ایویں جس وقت ماں دے حجرے چ داخل ہوئے نا تے جناب زینب صلوات اللہ علیہ قریب آ کے اندنے اما
تو اس ویڑے دی سردار ہے ساڈی ماں دی جگہ تے اے چادر میری ماں دی تطہیر علی چادر اے چادر تو وڈا تحفہ قیمتی میرے گھر وچ کوئی نہیں میں چادر دیوݨ آئی ہاں عباس دی ماں چادر چاہ کے عالی حسین دے سر تے رکھ کے اندر میں دعا بھی منگنی انشاءاللہ بچ پوی میں بسم اللہ کہا انشاءاللہ بچ پوی موسم گزرے 4 شبان نو سرکار عباس دا ظہور ہویا قریب لیا 4 سال دا سن سرکار عباس دا ظہر دا ٹائم ہے سرکار امیر نماز دے کتے گھر تو ٹرے جب المنین صلوات اللہ علیہ دی آواز آندی مولا جی کافی دن ہو گئے نا عباس میرا سلام نہیں کیتا ایک باری عباس نو آکے میرا سلام کرے سرکار امیر کائنات ٹرے جویں جو دھیاں دے دروازے تے گئے نا یہ جملہ اپنی ماما تے بہناں دے حصے دا پڑھدا پیا جویں جو ڈٹھے نا تے مولا عباس دی سچی انگل جناب زینب نبی ہوئی کھپی انگل جناب کلثوم نبی ہوئی دھیاں علی دیاں ویڑھے چھپیاں ٹول دیاں نا سرکار امیر دی آواز آندی ہے زینب بچڑا عباس نو ٹرنا پی سکھے دیئے اس وقت میری سین دی آواز آندی ہے نہیں بابا عباس دے سہارے تے وطن تے ٹرنا سکھ دی پئیاں وسدا ویلا نا ایویں میرے مولا دی آواز آندی ہے عباس ایک واری ماں دا سلام کر سرکار عباس دروازے دے پاسے ٹرے کوٹ ساتھ کرنے اور سجے جناب زینب ٹرے کھبے جناب کلثوم ٹرے جویں جو دروازہ آیا ہے نا تو سجا بازو جناب زینب جمعے کھبا بازو جناب کلثوم جمعے تے دیکھ کے فرمیندے جتنی دیر تک واپس نہ اسیں اسی کھلوتیاں دروازے تے ہاں میں بسم اللہ کرا سرکار عباس ماں دے بیڑے چ داخل ہوئے ڈٹھا کیے جناب المنین صلوات اللہ علیہ نماز دے واسطے مصلی بچھائی کھڑے ہیں دیکھ کے فرمیندے عباس نماز نہیں پڑھنی سرکار وفا دی آواز آندی ہے اماں میں نماز پڑھ بیٹھا میری سین دی آواز آندی ہے عباس کتھے پڑھی نماز ایویں میرے مولا دی آواز آندی ہے اماں بہنا دے رلے بھراواں دے رلے میری سین دی آواز آندی ہے عباس کیڑے بھرا اماں حسن تے حسین بھرا زینب و کلثوم بہنا میری سین دی آواز آندی عباس او سامنے دھوپ ہی جا دھوپ تے کھلو جا تے سبق یاد کر او بہنا نہیں او سینہ نے او بھرا نہیں او سردار نے بڑا امیر جڑا صدر دہائے نہ کرسی او بہنا نہیں او سینہ نے او بھرا نہیں او سردار نے کوٹ ساکھ لیا ایو سبق سرکار عباس یاد پہ کر دیان سرکار امیر مسجد تو واپس ولن دھیاں دے دروازے تے آئیں تے روون دی آواز آئیے ایویں میرے مولا دی آواز آندی ہے زینب بچڑا رون دی کیوں ہے آواز آندی ہے بابا جس وقت دا عباس گئے تے میں ہون تھک پئیاں میری سین دی آواز آندی ہے بابا جلدی کرے عباس نو واپس بھیجے اتنی گل کیتی ہے سرکار امیر کائنات جو ویڑے چ داخل ہوئے نا بٹھا کیے مولا عباسیوں کو جاندے پیان او بھیڑا نہیں او سینہ نے او بھرا نہیں او سردار نے سرکار امیر دی آواز آندی ہے عباس سبق کہیں یاد کروائے نہیں فرمایا بابا اے سبق اماں یاد کرائے نا اماں جانے تے تسا جانو میری ذاکری چیز تو وڈا جملہ کوئی نہیں میرے مولا دی آواز آندی عباس میں نو پاک ہو گیا تو وفا دی نماز دے سجدے چ سر رکھ لے تو ہن سر جانا کوئی نہیں جا میریاں دھیاں نو آکھ واپس وال ونجو میں ہن کوئی نہیں آنا میں بسم اللہ کرا سرکار عباس آئے جی میں جو اندر داخل ہوئے نا اگے جدوں بھی مولا عباس آوینا نا تے علی دیاں دھیاں ہاتھ ودھاوینا اگو سرکار عباس ہاتھ ودھاوینا آج زینب کلثوم ہاتھ ودھائن عباس باندھے باندھے مٹی تے بہ گئے ایک ہاتھ جناب زینب دے قدمہ تے رکھے دوجا ہاتھ جناب کلثوم دے قدمہ تے رکھے تے رو رو کے آندے پہنے میں توڑا نوکراں تسا سردار زادیاں ہو جیڑا توڑے سامنے آنا آ لے ہون میں نہ اوساں میں بسم اللہ کرا 4 سال دی زندگی ہے
مدینے سرکار عباس نے سلام کیتے علی دیاں دھیاں دا آکھیں ہون میں توڑے دروازے تے نہ ہوساں کربلا وچ کتنی زندگی ہے 32 سال 61 ہجری 10 محرم دی دیگر حالت کیڑی ہے سرکار عباس نے ساتھ امام اللہ کے گالے چ پایا ہوئے تے نجف دے پاسے منہ کر کے آندے نے بابا نجف تو آ کے پتر نو آکھ یا غریب نہ سڑاوے یا مینوں لڑن دی اجازت دے دے میں بسم اللہ کراں ایویں جناب لبابا خاتون دی آواز آندی ہے مولا حسین دی 4 سال دی تھی ہر خیمے وچ 9 واری گئی ہے ایک واری گئی ہے تینوں ماشکی سمجھ کے تیرے خیمے وچ 9 واری آئی ہے آدھی آئی مینوں پانی دیو میرا اصغر مردہ ویندا ہے اتنے تک سرکار عباس دی آواز آندی ہے فضل دی ماں جتنے شہید میدان وچ گئے نا ہر شہید اپنی ماں دی سفارش بنا کے گیا ہے مظلوم کو اجازت لے کے میدان دے پاسے ٹر گیا میرے پاسے ویک میں غریب ہاں پیو میرا نجف ستا ہے ماں میری مدینے رہ گئی ہے نجف ٹر چلیے جدو آکھے نا نجف ٹر چلیے یا دروازے تے جناب سکینہ دی آواز آندی ہے چاچا ساکو اکلا نہ چھوڑے ایویں قریب آئے میرے مولا دی آواز آندی ہے سکینہ میں کیا کراں تیرا بابا اجازت جو نہیں دیندا جدو آکھے نا اجازت جو نہیں دیندا میری سین مشک چاہیے قریب آ کے چاچا میں آپ اجازت لے کے دینی ہاں روان والے ایویں سرکار عباس دی آواز آندی ہے میری عباس دی آواز آندی ہے میرا قد اونچے تیرا قد نکا ہے ایویں میری سین دی آواز آندی ہے میں اولل الامر دی دیاں میں زمین میں حکم دینی ہے بلند ہوندی ہے سرکار وفا دی آواز آندی ہے زمین بلند ہووے یا نہ ہووے مینوں ماں جھکن دے ول دسو ہے سرکار عباس باندے باندے مٹی تے بہ گئے دوویں ہاتھ معصوماں دے قدماں تے رکھے تے رو رو کے آندے نے اپنے ہتھاں نال مشک پوا تاکہ لوگ تا قیامت مینوں سکائے سکینہ آکھن جدو قدماں تے ہاتھ رکھے نا تے حسین دی 4 سال دی دھی چاچے دے سار تے بوسا دے کے رو رو کے آندے پہنے چاچا میں تیرے نال وعدہ کرنی ہے تو آج اپنے ہاتھ میرے قدماں تے رکھے نا میں تیرے نال وعدہ کرنی ہے حسین دی دھی ہو کے تا قیامت تیرے ہاتھ بلند راسین میں بسم اللہ کرا تا قیامت تیرے ہاتھ بلند راسین میں بسم اللہ کرا میں چاچے دا ہاتھ نہ پے تے میری سین ٹر پین جی میں جو کریم کربلا دی نظر پئی نا تے میرے مولا کمر تے ہاتھ رکھ کے اٹھے دیکھ کے فرمیندن سکینہ دھیان نال ٹوریں تیرا 6 مہینے آندے میرا 32 سال آندے اے نہ ہوئے بچے تیرا بھی نہ بچے میرا بھی نہ اتنی گل کرنی گئی ایویں میری سین دی آواز آندی ہے بابا میرے چاچے نو اجازت دیو جدو آنکھیں نہ اجازت دیو اجازت دا نام ہے میری سین دی میرے مولا دی آواز آندی ہے تیرے چاچے دی اجازت میرے کول نہیں تیرے چاچے دی اجازت انہاں کولے جڑیاں دے آسرے دے وطن تو ٹر کے آئیاں سرکار عباس جناب زینب صلوات اللہ علیہ دے خیمے دے دروازے تے گئے 4 سال دی زندگی وچ مدینے وچ سلام کیتا 28 سال بعد کربلا دے وچ 10 محرم دی دیگر 61 ہجری سرکار عباس علی دی دھی دے خیمے دے دروازے تے آئے آیت تطہیر دی تلاوت کیتی ہے میری سین دی آواز آندی ہے اما فضا گلاں مک گئیاں سوالی نہیں میرا عباس آیا کھڑا ہے اما جا عباس نو آکھ اندر لنگھا وے مولا عباس اندر داخل ہوئے حالت کیڑی ہے نگاہ بی بی دی نلائن عصمت تے ایویں میری سین دی آواز آندی ہے عباس دھیان نال منگے مدینہ نہیں کربلا ہے جی میں آکھے نا دھیان نال منگے مدینہ نہیں کربلا ہے میرے مولا دی آواز آندی ہے دھی علی دی موت دی اجازت میرا پڑھنا سوکھ ہے توڑا سننا سوکھ ہے تو سن کے ہائے کیتی ہے علی دی بھی چپ رہی ہو سی میری سین دی آواز آندی عباس موت انگی نا ایک لازہ ٹھہر جا میں تیرو موت دینی ہاں ایویں میری سین دی آواز آندی اما فضا جاؤ خیمے میں تیز ٹر دے جاؤ اچھا بول دے جو میں منع کیتا ہے نا کوئی بی بی تیز ٹرے بھی نہ تے اچھا بولے بھی نہ اما جا خیمے تیز ٹر دی جا اچھا بول دی جا اعلان کر کے آکھ جس کسے زینب دا اجڑنا ویکھنا ہوئے نا مرحبا مرحبا ہائے کر لمی تیرے مذہب وچ ماتم جیزے جس کسے زینب دا اجڑنا ویکھنا ہوئے او میرے خیمے وچ آوے حبشتی ملکہ اعلان کیتا ہے چمٹ مستور ٹریے کوٹ سا گلے مستورہ نہیں ٹریاں پچھو بچے ٹرے ماوا دے دامن لا کے آندے نے اما کیڑے خیمے وچ پانی آیا آواز آندی ہے پانی نہیں آیا علی دی دھی اجڑ دی پئی ہے میں بسم اللہ کرا چمٹ مستور آ گئی ہے میری سین دی آواز آندی ہے او میرے بابے دیاں نوہاں میرے بابے دیاں دھیاں
میں 28 رجب نو مدینے ٹریاں میں آدھریاں تھوڑے برکے دی زامنہ 8 ذوالحج نو بدے رام تروڑے نادریاں برکے دی زامنہ 2 محرم نو کربلا آدھریاں برکے دی زامنہ منزل سوق تے مسلم دی شہادت دی خبر آئی آدھریاں برکے دی زامنہ میری سین دی آواز آندھی ہے 7ویں نو پانی بند ہویا آدھریاں برکے دی زامنہ 8ویں 9ویں 9 لاکھ کٹھ ہوئے آدھریاں برکے دی زامنہ اکبر چھیکڑی ازان دیتی آدھریاں برکے دی زامنہ اکبر دی لاش با میدان چکو خیمے میں چاہیے آدھریاں برکے دی زامنہ میری سین دی آواز آندھی ہے قاسم تے گھوڑے بھجدے رہنا آدھریاں برکے دی زامنہ میری سین دی آواز آندھی ہے ہون میرا زامن ٹریا بیندہ ہے میں بسم اللہ کرا ہون ہر بی بی خود نگرانے میں بسم اللہ کرا ایمیں میری سین دی آواز آندھی ہے اما فضا میرا عباس بابے دی شکل علیہ میں ساری زندگی بابے علی نو گھوڑے تے بیٹھے نہیں ویکھیا اما جلدی کرو عباس دا رہوار خیمے گھناؤ میں ویکھاں تے صحیح میرا بابا علی گھوڑے تے بیٹھا ہویا کیڈا سونا لگدا سرکار عباس دا رہوار خیمے وچ آیا قیامت دا منظر آ میں مر ونجا ہے جملہ میں نہ پڑھا جویں جو خیمے وچ رہوار آیا نا تے میں حبش دی ملکہ دی آواز آندی عباس گھوڑے تے سوار ہو میرے مولا دی آواز آندھی اماں کے جدو میں سوار ہوا کہیں پاسو اکبر آویا کہیں پاسو قاسم آویا آنو محمد رکابہ نہ پیڑا مسلم بن عقیل کوچ چت پاکیاں دا چڑا ہاشمیاں دا چن اماں آج میں اکلا رہ گیا جڑ ویلے آکھے میں اکلا رہ گیا جوانا اس وقت میری سین نے سجے بھی ڈٹھے کھبے بھی ڈٹھے چمٹ مستور انجائیے جو میں پہاڑ تو پانی لابے کوئی رکاب نپ دیئے کوئی کوچ نپ دیئے یا ایک کوچ چاہتا ہے آواز آنیے چڑا اوکھے ویلے بین چڑا ویڑائی روڑا لے میرے مولا دی آواز آنیے نہیں علی دی بھی تاریخ اچنا ونجے ایڈا غریب ہو گیا بینہ سوار کرے دیا رہیانا میزے دے سارے دنال میرے مولا زین پہ آئیں جوانا ماتمیوں مولا غازی دا پہلا پیر رکا بچائے پینتیاں بیویاں پتھران دا ماتم کیتے کوئی یادیے برباد مدینہ کوئی یادیے واہ محمد کوئی یادیے واہ علیہ رونا لیو خیمیاں وچ مولا غازی دا گھوڑا نہیں پیا ٹردا عباس دا جنازہ پیا ٹردے قیامت دا منظر حبش دی ملکہ دی آواز آنی عباس میدان دو ٹروانی کوئی بی بی مر نہ جاوے جڑے ویلے آکھے کوئی بی بی مر نہ جاوے رونا لیو اتنے تک ایک مہندی اللہ ہاتھ کو چچایا اور کوئی روے یا نہ روے ہو دی اپنی مرضی اے جملہ پردے دے اندرو جڑی آئیاں بیٹھن ہونا دے حصے دائے رومنگی کر دعا شاللہ کسی دی پرنی بیوہ نہ ہوئے رونا لیو کو چچ مہندی اللہ ہاتھ آئے آواز آن دیئے چاچا اے ڈسا جنہ دھیاں دینا پیکے رمین نہ ساور رمین او دھیاں کے نوے دیان ہائے کر لیں تیرے مذہب جماعتم جل اس وقت آواز آندیے جتے پھوپیاں جانی ہوتے لگی جاوے رونا لے مولا غازی دا گھوڑا چند قدمہ تے گئے جناب فضا دی آواز آندی عباس ایک لازہ ٹھہروان جا سامنے خیمے دا پردہ ٹینیاں اے نہیں آدھی تو گھوڑے تو لیا ایک واری خیمے دا منظر ویک ڈٹھا کیے مولا سجاد دا ایک کت کمر تے دو جات باکر دے سار تے رکھو ہے تے رو کیا دے پہنا آگے اکبر ٹور گئے قاسم میں ٹور گئے اور چاچا بھی میں نو بیمار سمجھ کے پیا ٹور گئے رونا لیا مولا غازی دی آواز آندیا حوصلہ کر میرا سونا بچڑا تو اتھ نہیں لڑنا تو پھوپیا نال شام ونجڑا ہے اس وقت مولا سجاد دی آواز آندیا اور کوئی نہ پوچھ دا اتنا ڈسا توڑے بعد علی دیاں دے خیمے نصب کی میں کرنے مولا غازی دی آواز آدھی دے لون دے تیرا خیمہ بچنا ہی کوئی نہیں رونا لیو مولا غازی میدان دے پاس ٹورن چند قدمہ تے گہنیا جناب فضا دی آواز آدھی عباس روک وانج یاسین مٹیاں تے جھاڑ پئیے جڑے ویلے مولا غازی نے موڑ کے ڈٹھے آلیا سیر تلیا زمین تے ٹیک اٹھے نا تے رو کے آدھے پہنے بھینی دا ماڑا
سلامت رہے تے کمینا تمشیر تے لائی وانج کال ملنے نزیوارا او قیدیاں والے جویں پاونے نا دکھلائی وانج بڑا امیر ہے جڑا آج بھی نہیں روندا آج نہ روسے تے وعد کدو روسے اگلے سال تو روسی جڑا اگلے سال ہوسی میری سینڈ نے تے رو رو کے آندے پہنے بہنی دا مار سلامت رہے تے کہیں مننا تمشیر تے لائی واجہ کال ملنے نے زیوارا قیدیاں والے جویں پاونے ہیں دکھلائی واجہ ایک لازہ ٹھہر جاوے جدوں میں آکھاں تے مولا غازی دا علم لے کے آوے لیکن منت لاوے علم مستورات وچ رکھے اس واسطے متا البنین آئے ہوئے یقین شام دی ملکہ بھی آئی ہو سی روڑ والے پاک بطول بھی آئے ہو سینا بابی مجلس مکے تے خوش نہ ہوئے دیاں نو نال لے کہ شام دے پاس منہ کر کے آکھے ماوا دیاں غریب تے راضی جاوے میں بسم اللہ کرا میرے مولا میدان چین قبضہ کروڑے رونا لے مشک پانی دی بھریے تے واپس ولینا عمر سعد کمینہ اعلان کر کے آندھے پانی خیمے پہنچیا جیتی جنگ ہر ویسے رونا لے جمع پاسو حملوے حکیم بن طفیل لوگ کے وار کیتے مولا غازی دا سجا بازو کلم ہوئے رونا لے میرے مولا مشک دوجے بازو تے پائیے ایمیں خیام دے پاس منہ کر کے آدھنے تیرے اکبر دیوے رونا لے دوجہ بازو کلم ہوئے مشک موچ پائیے تے رو رو کے آندھے پہنے منتا تلانڈا پیاشلا پاڑی خیمے پہنچ پڑی میں بسم اللہ کرا رونا لیا جی منت پہ لانا اجرو گئے جمیں علی دیاں چانیاں رونا لیا ایک کمینے تیر مارے جڑا مولا غازی دی سجی آنکھت لگے دوجہ کمینے تیر مارے مولا غازی دی دوجی آنکھت لگے میں مار ونجا جملہ میں نہ پڑا ایک کمینے کانڈ دے پچھو گرز مارے مولا غازی دا سارے بھی کھلے جمیں ریل تے قرآن کھل گئے رونا لیا میں گھوڑے دی گردہ میں ہاتھ پائے رو رو کیا دے پہنے اوپر سے بھلوانا ہو جائے پاسے ہوئے بھیر حجوم سپادا ہو میں کو جھن دیواری او نہ بیٹھے وہ ویچ بن دے پیو سگرادا ایتے تائے آلہ تو جھٹی بے کربلا تے پتر رسول دا باندویل تے جھڑ پومین تے رو رو کیا دے پہنے میں تو دور نہ وانیا ہو نہیں توڑ سجدہ توٹ کمار غریب دی گئی ہے میں جیدہ نہیں ہو مر گیا وہ میری لاش بلندی پئی بڑا اوکھا میرے مولا غازی دی لاش تے آئے رونا لیا میرے مولا دی آواز آنی مولا میری آنکھیں چو تیر کڈو میں ویکھ غریب کیویں ہوندین رونا لیا میرے مولا پھرا دی آنکھیں چو تیر کڈین تی میں میرے مولا دی آواز آنی ابا ساری زندگی نوکر سڈیندا رہیا ایک منت لا جڑے ویلے آنکھیں منت لا میرے مولا دی آواز آنی میں جو تیرا نوکر میرے مولا دی آواز آنی آج نوکر نہیں آج مینوں پھرا ساڈ رونا لیا آواز آنی کی میں سڈا ماں دا حکم ہے جڑے ویلے آنکھیں ماں دا حکم ہے پاس لالو آواز آنی ہے میں بطول حکم پی دینیا ساڑ جابرا تیری اماں جانے میں بطول جانا میرے مولا دی آواز آنی ہے آئیو میرا کربلا دا غریب ویر آئیو لازے دا مہمان ویر رونا لے کے تیالہ تو دکھانے میں بسم اللہ کرا آواز آنی آئیو میرا کربلا دا غریب ویران آئیو پردیسی ویران رونا لے دروازے تے علی حسین دی آواز آنی ہے
ایک لازہ ٹھہریا ایک جملہ ایک لازہ ٹھہریا آواز آندی ہے بھین مینوں بھین چا ساڈا رونا لے مولا غازی دی آواز آندی ہائے میری شام دی کہتن بھین ہائے میری بھراواں موئی بھین رونا لے ذاکر پڑھ دینا کہ مولا حسین مولا غازی دی لاش چاون آیا تے مولا عباس آکھیا مینوں سکینہ تو شرم آندی ہے اے گل نہیں مقتل گیا کتاب چاہت تے کو پتہ لگے مجبوری کیڑی ہے جڑے ویلے مولا غازی زین تو لتھے ہیں نا صاحب کتاب نے لکھے کربلا دے جتنی فوج ہے کلے مولا غازی واسطے منگائی گئی آئی جڑے ویلے مولا غازی زین تو لتھے کمینہ اعلان کر کے آدن خیبر تے احد والے بدلے لے لو 9 لاکھ کٹھا حملہ کیتا رونا لے جدو مولا حسین مولا غازی دی لاش چاون لگے آنتے لاش تقسیم ہو ویندی آئی اس واسطے لاش نہیں چاہی رونا لے جوانہ ماتمیوں آغا حر عملی کربلا دے چاہے تو نہ خدام کو پوچھیا مولا غازی دی قبر کتھے جوانوں سب تو لمبا قد مولا غازی دا حر عملی جدو قبر تے آئے رو کیا دینے میں تنو اصغر دی قبر نہیں آکھی میں تنو غازی دی قبر میں بسم اللہ کرا رونا لے میرے مولا نے خالی علم چاہے بسم اللہ کرا خیمے دے پاس ٹورے نا جڑے ویلے خیمے دے پاس ٹورے نا پئیے میری سین دی نگاہ میری سین دروازے تے چھڑ پے نا تے رو رو کے آندے پینے میں کوئی نہیں زامنا تو آنے بر کے آنی تہارا بی بی خدا نگران میرا لہد ہے غازی او زین تو میرے اجڑن دا امکان ہے او میرا لہ گیا غازی او زین تو میرے اجڑن دا میری سین دی آواز